والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الامین الکریم ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ بڑی محبت نال درود و سلام، صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ سیدی یا حبیب اللہ۔ سارے پڑھ لو ایک باری، صلاۃ و سلام علیکہ یا شفیع المذنبین وعلا آلکہ و اصحابکہ یا جد الحسن والحسین۔ میری ذات نو سونیاں اے درداں تو تیری ذات بچائی پھر دیے، میری ذات نو سونیاں اے درداں تو تیری ذات بچائی پھر دیے، میں رل جانا سی پر سونا تیری نعت بچائی پھر دیے، میں رل جانا سی پر سونا تیری نعت بچائی پھر دیے، میری ذات نو سونیاں اے درداں تو تیری ذات بچائی پھر دیے، میری ذات نو سونیاں۔ سب لفظ تے سونیاں سب نکتے محتاج نے تیری ہستی دے، سب لفظ تے سونیاں سب جملے محتاج نے تیری ہستی دے، سو رب دی سونیاں ہر ایک دوئی، سو رب دی زیری ذات سونیاں ہر ایک دی بس بات بنائی پھر دیے، میری ذات نو سونیاں اے درداں تو تیری ذات بچائی پھر دیے، میری ذات نو سونیاں۔ اچھا شاعر دا تخیل ویکھو، کہندا بولی اگ دوزخ دی معاشر نو مولا بھیج میرے ول آسیاں نو، بولی اگ دوزخ دی معاشر نو مولا بھیج میرے ول آسیاں نو،
کہا رب کے انہاں نوں اے رحمت دی برسات بچائی پھر دیے کہ رب کے انہاں نوں اے رحمت دی برسات بچائی پھر دیے میں رل جانا سی پر سونا تیری ذات بچائی پھر دیے میری ذات نو سونیا اور میں حاکم جس بھی حاکم تو چاں پچھیا او اے کہندا سی میں حاکم جس بھی حاکم تو جاں پچھیا او اے کہندا سی کہ سانو تے سونے اے مدنی دی خیرات بچائی پھر دیے سانو تے سونے اے مدنی دی خیرات بچائی پھر دیے میری ذات نو سونیا گرامی قدر معزز سامعین اور حاضرین حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ معزز علماء کرام نعت خوان شیریں لسان مہمان خصوصی محترم جناب نائب ناظم عبدالغفور گجر صاحب حضرت علامہ مولانا قاری محمد اقبال قادری صاحب حضرت مولانا قاری مبشر صاحب اور دیگر علماء کرام جنہاں دے مینوں نام یاد نہیں درجہ بدرجہ انہاں نوں میرے والوں سارے نوں السلام علیکم میں انشاءاللہ مناسب وقت دے اندر کچھ گزارشات کراں گا اصل چ میرا اج دا پروگرام اے چھوٹی دلو والی 239 چک ادھر لکاں والی سائڈ تے پوانا سائڈ تے اوتھے سی میں قبلہ قاری صاحب نے عرض کیتا کہ تسی 20 ربیع الاول یا 22 ربیع الاول لے لو نا کہ جی نہیں منڈیاں دی ضد ہے کہ جلدی کرنا ہے میں کہا چلو پھر ٹھیک ہے تسی جلدی پروگرام کر لو پھر میں تواڈے کول کر کے اگے چلا جاواں گا تو میں ہلے خطبہ بھی نہیں پڑھیا انہاں دے فون بھی شروع ہو گئے تو بہرحال انشاءاللہ میں اپنی گفتگو جدوں ختم کراں گا تو میں فوراً تواڈے کولوں اجازت لے لواں گا بعد وچ سلام بھی ہوئے گا دعا بھی ہوئے گی لنگر شریف بھی تقسیم ہوئے گا یہ میں پہلی مرتبہ اس مسجد دے اندر غالباً بنی ہوئی ہے نویں ہے پہلے تو میرے علم چ نہیں یہ نویں مسجد تعمیر ہوئی ہے اور پہلی محفل قاری صاحب دس رہے ہیں محفل بھی پہلی ہے پہلی محفل اس مسجد دے اندر اور پہلی مرتبہ میری حاضری اور محفل بھی میلاد دی یہ کنیاں چیزیں کٹھیاں ہو گیا اللہ تعالیٰ اس محفل نو اپنی بارگاہ وچ قبول فرمائے لو توجہ فرماؤ کوئی لمبی چوڑی تمہید نہیں اللہ فرمایا لقد من اللہ علی المؤمنین البتہ تحقیق اللہ کریم نے مومنہ تے احسان کیتا کس گل دا اذ بعث فیہم رسولا احسان اے کیتا کہ انہاں وال شانہ والا رسول بھیجیا 1,24,000 انبیاء اور رسول آئے جنہ وچ 313 رسول نے باقی نبی نے اللہ نے کسے نبی کسے رسول دے آن تے انج کر کے احسان نہیں جتلایا کسے نبی کسے رسول دے آن تے انج کر کے احسان نہیں جتلایا جے میں تیرے تے میرے نبی دی آمد احسان جتلایا ہے
فرمایا مومنہ تے احسان ہے۔ اچھا ماشاءاللہ سمجھدار لوگ بیٹھے ہو، نبی پاک علیہ السلام دی آمد دی وجہ نال صرف مومنہ تے احسان ہویا ہے؟ ساری کائنات تے احسان ہویا اس واسطے کہ جے میرے نبی تشریف نہ لے آندے، اللہ فرماندا لو لا ہو ما خلقتو کا، پیارے آدم جے اینوں میں پیدا نہ کرنا ہوندا میں کوئی شے نہ بناوندا، میں تینوں بھی پیدا نہ کرتا۔ گویا کہ میرے نبی دی وجہ نال، میرے نبی وجہ تخلیق کائنات نے، وجہ تخلیق کائنات نے، پر اللہ نے ساری کائنات والے نو نہیں آکھیا میرا تواڈے تے احسان ہے۔ احسان جتلان دی واری آئی تے صرف مومنہ تے، فرمایا مومنو تواڈے تے احسان ہے۔ کیسی بات ہے، اس نقطے نو سمجھو۔ یہ بھی تے اللہ فرما سکتا سی لقد من اللہ علی الناس، لقد من اللہ علی العالمین، نہیں، لقد من اللہ علی المؤمنین، مومنو تواڈے تے احسان ہے۔ قرآن پاک دے مختلف مقامات ویکھو، اللہ تعالیٰ نے جتھے بھی میرے نبی دی عظمت دی گل کیتی نا، خطاب مومنہ نو کیتا ہے، سارے لوگوں نو کیتا ہی نہیں۔ یہودیو تواڈے تے احسان ہے نہیں، عیسائیو تواڈے تے احسان نہیں، سکھو تواڈے تے احسان نہیں، فرمایا میرا احسان ہے مومنہ تے۔ عظمت مصطفیٰ دی گل جدوں بھی آئی میرے اللہ نے اوتھے مومنہ نال گل کیتی۔ کدی فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا، فرمایا اے ایمان والیو میرے نبی نو رائنا نہیں آکھنا بلکہ انظرنا کہہ کے آواز دیا کرو، واسمعوا پہلے غور نال سنیا کرو، دوبارہ رپیٹ کران دی لوڑ ہی نہ پوے۔ کدی فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایتھے بھی گل کیتی تے مومنہ نال۔ ایک اور مقام تے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون۔ اے ایمان والے میرے نبی دی آواز تو اپنی آواز نو اچا نہ کریو تے انج بھی نہ بلائیو جے میں ایک دوجے نو بلاؤندے ہو بلا تکلف، ورنہ تواڈے عمل غارت کر دیتے جان گے، ضائع کر دیتے جان گے، تانوں پتہ بھی نہیں لگے گا۔ ایتھے بھی گل کیتی تے مومنہ نال۔ ایک اور مقام فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، نبی مومنہ دیاں جاننا تو بھی زیادہ قریب ہے، نبی مومنہ دیاں جاننا تو بھی زیادہ انہاں دا مالک ہے۔ ایتھے بھی گل کیتی مومنہ نال، ادھر فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والیو میرے نبی تے درود بھی پڑھو تے سلام بھی پڑھو۔ خطاب کیتا ایمان والیاں نو، گل کیتی ایمان والیاں نال۔ او یارا پتہ اے لگا جتے بھی میرے نبی دی عظمت دی گل آئی اللہ نے مومنہ نال گل کیتی۔ ایتھے بھی فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، فرمایا میرا احسان ہے تے مومنہ تے میں شانہ والا رسول بھیجیا تے مومنوں تواڈے والے تے تواڈے تے احسان ہے۔ اے دی وجہ کی احسان مومنہ نو کیوں جتلایا؟ ایک کوئی وجہ نظر آندی ہے، اللہ نو پتہ ہے اس احسان دا احساس کرنگے تے مومن کرنگے، اے دی قدر کرنگے تے مومن کرنگے، دوجیاں نو کی لگے۔ خوشی ہو کردہ جدا کوئی آوے او جدا کوئی آوے خوشی او کردہ تے
خوشی غیراں نو کرن دی لوڑ کی ہے جنوں قرآن من اللہ نور آکھے دس ملا قرآن دا توڑ کیے دس ملا قرآن دا اے توڑ کیے ہووے منگتا حضور دا جو سجنوں انہوں دواں جہاناں وچ توڑ کیے مومنوں تو اڈے تے احسان ہے پھر مومنہ نے اس احسان من کے بکھایا مومنہ من کے بکھایا لوگ پوچھتے نے کیوں خوشی کر دے ہو ازگے اس واسطے کر دیں کہ ساڑھے تے احسان ہویا ساڑھے تے احسان ہے اللہ دا تاں خوشی کر دیں اللہ نے خود فرمایا تو اڈے تے احسان ہے اللہ دے اس احسان دا شکر نہ کریے وہ احسان کیے اللہ نے سب تو آخری نبی تے شانہ والا نبی سانو دے چھڑیا تے سانو اس نبی دی امت پیدا کر چھڑیا اللہ تعالیٰ سانو کسے ہور دی امت بھی تے پیدا کر ہی سکتا سی وہ قادر مطلق انہوں پوچھنے والا کوئی نہیں اپنا محبوب دیتا تے بغیر قیمتوں دیتا تسی اس محبوب دے نالین نو لگن والی خاک دی ایک چٹکی دا مول نہیں دے سکتے بغیر قیمتوں دیتا ہے تے اپنی رحمت نہ دیتا ہے آدھرا غور کر خوشی نہ منائیے کنیا شانہ والا میرا نبی نبی پاک علیہ السلام نے شاہ فرمایا صحیح بخاری شریف پہ پڑھنا تے مسلم شریف پہ پڑھنا فرمایا فضل تو علی الانبیاء بستن اللہ نے مینوں دوجیاں نبیاں نالوں 6 فضیلتاں زیادہ دتیاں نے اچھا کل 6 نہیں ویسے اور بھی نے لیکن مختلف حدیثاں دے اندر تعداد مختلف ہے جی میں پڑھ رہا 6 نبی پاک علیہ السلام نے فرمایا فضل تو علی الانبیاء بستن اللہ نے مینوں دوسرے نبیاں تے 6 فضیلتاں زیادہ دتیاں نے سونیاں کیڑیاں کیڑیاں فرمایا پہلی گل ہے اوتی تو بجوامع الکلم فرمایا مینوں جامع الکلم بنا کے بھیجیا یعنی میں گفتگو مختصر کردا اور مفہوم بہت زیادہ ہوندا ہے کئی لوگوں دی عادت ہوندی گل لمبی کرنی مطلب کوئی بھی نہ نکلنا کہندے نہیں اب محاورہ چلتا ہے کھودیا پہاڑ تے نکلا چوہا کئی بندے لمبی گل گھنٹے دی گل کر دیندے وچوں کوئی گل بھی نہیں نکلتی میرے آقا علیہ السلام گھنٹیاں منٹیاں دی نہیں ایک جملہ بول دے نے ایک جملہ اس جملے دی جدو محدثین تشریح کر دے نے تو صفیاں دے صفحے پر گئے صفیاں دے صفحے پر گئے میرے آقا مختصر گل کر جامع الکلم دا مطلب یہ ہے کہ میرے آقا جامع کلام کر دینے لفظ تھوڑے بول دینے مطلب بہت ہوتا ہے مثال دے طور تے نبی پاک علیہ السلام نے فرمایا میں مثال دینا فرمایا لا یلدغ المؤمن من جوہر واحد مرتين انہیں دا ترجمہ کی نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا مومن ہے نا وہ ایک سوراخ چوں 2 واری ڈسیا نہیں جاندہ ہوں یہ تشریح محدثین نے کی تھی 8-8 10-10 صفحے پر چھڑے لیکن میں صرف یہ عرض کرنا نبی پاک علیہ السلام نے دسیا کہ جڑا مومن ہے نا وہ دی شان یہ ہے وہ کسے بندے کو ایک باری دھوکا کھاندا ہے دوبارہ نہیں کھاندا یہ مومن دی شان ہے ایک باری دھوکا کھا لے دوبارہ وہ دے کولوں نہیں کھا سکتا اور یہ دی تشریح دے اوپر پوری تقریر ہو سکتی ہے نبی پاک علیہ السلام نے ایک صحابی نے فرمایا زور زور غبن تزداد حبن لفظ تھوڑے نے فرمایا روز نہ آیا کر وچ وقفہ پا کے ملنا آیا کر ادھر محبت وج جاندی تسی آج 1400 سال بعد کہہ رہے ہو قدر کو کم کرتا ہے روز کا آنا میرے نبی نے 1400 سال پہلے فرمایا تھا زور زور غبن تزداد حبن فرمایا وقفہ پا کے ایک صحابی نے فرمایا وقفہ پا کے آیا کر ادھر محبت ودی ہے دیکھو جملہ چھوٹا جا ہوں اس سے پوری تقریر ہو سکتی ہے جامع الکلم فرمایا وَنُصِرْتُ بِالرُّعْبِ
दुश्मन दे उत्ते रो पा के मेरी मदद की गई। की मतलब है? नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दुश्मन तो 2 महीने दे सफर दे फासले ते मौजूद ने, लेकिन दुश्मन इंज नू इंज लगदा है मेरा नबी तलवार लैके ओदे सिर ते खलोता है, इन्ने डरदे ने दुश्मन मेरे नबी तो। फरमाया वन्नु सिर तो बिर्रोबे, फरमाया वो हुल्लत लियल गनाइम, फरमाया अल्लाह ने मेरे वास्ते माले गनीमत हलाल कर दिता। माले गनीमत समझते हो ना, जो जंग होंदी है ना तो जेड़ा मुखालफां दा दुश्मनां दा माल हथ आउंदा है ना उन्होंने कहते हैं माले गनीमत। पिछलियां नबियां वास्ते वो हलाल नहीं सी। पिछले नबी उन्होंने अल्लाह दी राज खर्च करते सन या अग ला के वो कुर्बानी कर देंदे सन, अग आउंदी सी जला जाती सी, लेकिन माले गनीमत नबी पाक दे गुलामां दे अंदर मेरे आका तकसीम करते सन। जिन्ना जंग च माल आया सारा तकसीम कर देंदे सन। क्यों? इस वास्ते कि अल्लाह दे नबी फरमांदे ने अल्लाह ने मेरे वास्ते माले गनीमत नूं हलाल कीता, दूजियां वास्ते नहीं सी। फिर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जुइलत लियल अर्दु मस्जिदन व तुहूरा, अल्लाह ने पूरी जमीन मेरे वास्ते मस्जिद बना दी। पहलियां उम्मतां वास्ते भी सहूलत कोई नहीं सी। अल्लाह दा नबी अल्लाह दे हुक्म नाल एक जगह निशान ला देंदा सी, इत्थे आन के इबादत करनी है, इस तो अगे पीछे करोगे तो कबूल नहीं। कुर्बान जावा नबी पाक अलैहिस्सलाम दी अजमत तो। मेरे नबी जदों दुनिया ते तशरीफ ले आए, मेरे नबी ने जमीन ते कदम रखन दी देर है अल्लाह ने पूरी रूए जमीन नू सजदागाह बना दिता। और जिथे दिल करे मस्जिद बनाओ, जिथे दिल करे नमाज पढ़ो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह ने पूरी रूए ज़मीन मेरे वास्ते मस्जिद बना दी। अगों उम्मत नूं सहूलत दे दी, वरना यह मस्जिद ना बन सकती, होर मस्जिद ना बन सकती, फिर मक्के मदीने च रहिंदी। हुण एक एक पिंड के अंदर 7-7 मस्जिदां ने। क्यों? भावें होर बना लो, जिथे मर्जी बना लो। क्यों? मेरे नबी वास्ते अल्लाह ने सहूलत दी, सारी रूए ज़मीन सोहणिया तेरे वास्ते मस्जिद है। सिर्फ मस्जिद ही नहीं, फरमाया मस्जिदों व तुहूरा, ये पाक भी कर दी। तो नमाज का टाइम हो गया ना तो पानी नहीं लब्भा, कोई बात नहीं, इसे जमीन की मिट्टी चुक के तयम्मुम कर लो, तुसी पाक हो गए। पूरी रूए जमीन मेरे वास्ते मस्जिद भी ते पाक करने वाली भी बनाती। पाक है, जिथे दिल करे इहदा तयम्मुम करके नमाज पढ़ लो। अगर तुसी नापाक हो, तुसी तयम्मुम करो मिट्टी नाल, तुसी पाक हो गए। और अगली गल ये फरमाया और सिल तो इलल खल्के काफा, फरमाया कोई नबी किसे बस्ती दा नबी बन के आया, कोई किसी इलाके दा नबी बन के आया, कोई किसी जमाने दा नबी बन के आया, लेकिन मैं ऐसा अल्लाह दा रसूल हाँ। और सिल तो इलल खल्के काफा, मैं ते सारे वास्ते रसूल बन के आया। और मुस्लिम शरीफ के लफ्ज़ एक होर इलाफा है, फरमाया वा खोतिमा भी अन्नबियून, और अल्लाह ने मेरे ते नबूवत नू खत्म कर दिता, मैं खातमुन नबीयीन बन के आया। मेरे दोस्ता जदों मैं हदीस पढ़ी, अब तुसां सारी हदीस सुन ली है, हुण फिर मैनू कहना पड़ेगा कि हमने अपने बड़ों से सुना है, हमने अपने बड़ों से सुना है, आपका रुतबा सबसे बड़ा है। हमने अपने बड़ों से सुना है, आपका रुतबा सबसे बड़ा है। हमने अपने बड़ों से सुना है, आपका रुतबा सबसे बड़ा है। एक कहने लगा तुसी अपने बड़ियां को सुनिया, मैं क्या हाँ असी अपने बड़ियां को सुनिया, तू अपने बड़ियां को सुनोगी? कहते साडे बड़े ने आला हज़रत, साडे बड़े ने मुहद्दिस आज़म पाकिस्तान, साडे बड़े ने
आला हजरत, साढ़े बड़े ने दाता अली जवेरी, साढ़े बड़े ने ख्वाजा अजमेरी, साढ़े बड़े ने ख्वाजा मोइनुद्दीन चिश्ती, हजरत सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह, 11वीं वाले पीर अब्दुल कादिर जीलानी। असी ते इन्हां कोलों सुनिया है, इन्हां ते नबी दियां शानां सुनाइयां ने। साढ़े वड्डियां ने नबी पाक नाल गद्दारी नहीं कीती, नबी पाक अलैहिस्सलाम दियां शानां सुनाइयां ने। इस वास्ते कहने हमने अपने बड़ों से सुना है आपका रुतबा सबसे बड़ा है। फिर होर मेरे नबी दी अज़मत सुन, अल्लाह ने एवें एहसान नहीं जितला दिता, ये एडा शाना वाला रसूल दिता। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, जामे तिरमिज़ी दी हदीस है, फरमाया क़यामत वाले दिन सारे नबियां दियां उम्मतां कट्ठियां करके, सारियां उम्मतां कट्ठियां होके ना 120 सफ़ा बन गईयां। ये डंडे वाल दियां नहीं, मैदान माशर दियां 120 सफ़ा मैदान माशर च बन गईयां सारियां उम्मतां दियां। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे उम्मतियों मुबारक होवे, फरमाया ओदे विचों सारियां उम्मतां दियां रल के 40 सफ़ा, मेरी कल्ली उम्मत दियां 80 सफ़ा होणगियां। 1,24,000 नबियां दी उम्मत एक पासे ते सफ़ा किनियां 40, ते मेरे नबी दी कल्ली उम्मत एक पासे सफ़ा किनियां 80। सही बुखारी पे पढ़दा, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह ने एक दिन मैनू फरमाया सोहणिया तैनू असी इख्तियार दिन्ने आ, जे आखो ते अद्धी उम्मत तुहाडी बगैर हिसाबों बख्श दिन्ने आ। अद्धी उम्मत जिहड़ी है ना बगैर हिसाबों असी पुछांगे ही नहीं तुसी की करदे रहे हो, बख्श देने जन्नत भेज देने, कोई हिसाब नहीं लवांगे, ते अद्धी दा हिसाब लै लैने। मेरे आका सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया कि अल्लाह ने फरमाया सोहणिया जे तेरी मर्जी होवे ते इज़्ने शफात लै ला, इन्हां दोवां चो जो मर्जी, जो तेरी मर्जी। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने मैं अद्धी उम्मत बख्शान ते राज़ी नहीं होया, या अल्लाह नहीं मैं अद्धी उम्मत नहीं बख्शानी, तुसी मैनू इज़्ने शफात ही दे दियो। फरमाया मैं इज़्ने शफात लै लिया। की मतलब? अब देखो ना मेरे आका अलैहिस्सलाम दी एक मिसाल समझो, अद्धी उम्मत अगर बख्शी जाए तो दूसरियां सारियां उम्मतां दे बराबर तो फिर भी वो बख्शी गई, हालांकि उन्हें सारे जन्नत नहीं जाना। ये 40 सफ़ा तो जन्नत चली गई ना बगैर हिसाबों ही, अद्धियां रह गई उन्होंने हिसाब होएगा। मेरे नबी नूं ये भी वारा नहीं खाता कि उम्मत मेरी अद्धी जावे, अद्धियां दा हिसाब होवे ते इन्हां नूं ते आउणा कोई नहीं। असी नज़र आ रहे सन ना सहाबा इकराम नूं ते पहले ही नबी पाक अलैहिस्सलाम दे लायक शागिर्द और लायक साथी सन। नलायक जैसे ही बाद वाले साढ़े बड़ियां कमज़ोरियां, बड़े ऐब, साढ़े अंदर बड़ियां बदअमालियां, बड़ियां सुस्तियां। मेरे आका अलैहिस्सलाम ने सोचा होएगा फिर आउण वालियां दा की बनेगा, नहीं या अल्लाह मैनूं शफात दा इज़न दे दे। अल्लाह फरमाया चल सोने शफात दा इज़न लै ला। एक साहबी अर्ज़ करन लगे तिरमिज़ी दी हदीस है, या रसूल अल्लाह ये तुहानूं शफात दा इज़न मिल गया है तो फिर तुसीं किहदी शफात करोगे? इस ते बड़े बड़े गुनाहगार होने ने, बड़े बड़े गुनाहगार। मेरे आका ने फरमाया सुन लो, शफाती ले अहलिल कबाइर मिन उम्मती, मेरी शफात उम्मत दे बड़े बड़े गुनाहगारां वास्ते ही होएगी। मेरी शफात उम्मत दे बड़े बड़े गुनाहगारां वास्ते होएगी। मेरे दोस्त बुखारी शरीफ पे पढ़दा, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे गुलामों अल्लाह ने हर नबी नूं एक खास दुआ मंगण दी इजाजत दे दी। उन्हें मंग लई, मैनू भी इजाजत मिली पर मैं नहीं मंगी, मैं बचा के रख लई। सोहणिया तुसां क्यों बचाई, तुसी कदों मंगनी है? फरमाया मैं मंगांगा मैदान माशर विच। मेरे नबी ने दुआ बचाई ते कादे वास्ते बचाई? मैदान माशर विच मंगनी है तो की मंगणगे? मेरे नबी ने प्लाट नहीं मंगने, माल नहीं मंगना, ये कोई मंगना ना। रब्बे गफिर ली उम्मती, अल्लाहुम्मा गफिर ली उम्मती, या अल्लाह मेरी उम्मत नूं बख्श दे, या अल्लाह मेरी उम्मत नूं बख्श दे। और मेरे दोस्त सोना कमली वाला कदी यारां च रो रो के तेरे वास्ते दुआवां करे, कदी गारां विच रो रो के तेरे वास्ते दुआवां करे। लामकां ते जाके भी सोना उम्मत नूं नहीं भुलिया ते तेरे को टाइम ही कोई नहीं मेरे नबी दा जिक्र करन करान दा। लब पे जिन के रहा उम्मती उम्मती, लब पे जिन के रहा उम्मती उम्मती, याद उन
ان کی نہ بھولو نیازی کبھی، یاد ان کی نہ بھولو نیازی کبھی، وہ کہیں امتی تو بھی کہہ یا نبی، وہ کہیں امتی تو بھی کہہ یا نبی، ہم ہیں حاضر تیری چاکری کے لیے، مرحبا مرحبا آ گئے مصطفیٰ، ہم گناہ گاروں کی بہتری کے لیے، ایک طرف بخششیں ایک طرف جنتیں، کیسے انعام ہے امتی کے لیے، ایک طرف بخششیں ایک طرف جنتیں، کیسے انعام ہے امتی کے لیے، مرحبا مرحبا آ گئے مصطفیٰ۔ اور پھر توجہ کر، حدیث سنے گا دل تازہ نہ ہوئے تو تاں دسی، حدیث دی سند بھی ذمہ داری نال پڑھنا، سند بھی صحیح۔ علامہ ناصر الدین البانی ایک محدث نے جیدی تحقیق پورے عرب دے اندر منی جاتی ہے، وہ جس حدیث نو صحیح کہہ دیں وہ صحیح، جنہوں ضعیف کہہ دیں عرب والے انہوں ضعیف کہہ دیں صحیح نہیں مانتے۔ علامہ ناصر الدین البانی نے ایک حدیث کی کتاب لکھی جیدہ نام ہے سلسلۃ الاحادیث صحیحہ، ایک کتاب لکھی سلسلۃ الاحادیث ضعیفہ، ایک کنیاں جلداں وچ کتاباں نے دوویں، تے جیڑی سلسلۃ الاحادیث صحیحہ نا او ہے جنہوں نے صحیح آکھیا حدیثاں مختلف حدیثاں دیاں کتاباں چوں لے کے انہیں آکھیا اے صحیح نے اے ضعیف نے، تے جنہاں نوں صحیح آکھیا انہاں دے اندر حدیث موجود ہے۔ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کردیاں نے سونیا میرے واسطے کوئی دعائے خیر ہی کر دیو۔ آقا علیہ السلام نے فرمایا پیاری عائشہ تیریاں دعاواں کردیاں آقا کو خاص دعا کر دیو۔ اللہ نے نبی نے ہاتھ چک لے یا اللہم اغفر لے عائشہ تا، یا اللہ میری عائشہ نو بخش دے، یہ دیاں پہلیاں غلطیاں بھی معاف فرما دے، بعد والیاں بھی معاف فرما دے، ظاہری بھی معاف فرما دے، باطنی بھی معاف فرما دے۔ یہ نہ کچھ سمجھ لوے سیدہ عائشہ دا دشمن کیوں غلطیاں کر دیں، غلطیاں نہیں، نبی پاک علیہ السلام بھی تو دعائے مغفرت مانگتے سن، استغفار کرتے سن، یا اللہ بخش دے، تو اگے بخشے بخشائے نے۔ تو میرے نبی نے جو دعا منگی نا اے دعا منگی یا اللہ عائشہ نو بخش دے، یہ دیاں پہلیاں غلطیاں بھی معاف کر دے، بعد والیاں بھی معاف کر دے، ظاہری بھی معاف کر دے، باطنی بھی معاف کر دے۔ سیدہ عائشہ صدیقہ سن تو دعا دی قدر کوئی نہیں، سیدہ عائشہ صدیقہ نے جدوں جملے سنے نا انیاں خوش ہوئیاں اپنے آپ تے برداشت نہ کر سکیاں، اپنے آپ نو سنبھال نہ سکیاں، زمین تے ڈگ پیاں، انہاں دا سر مبارک میرے نبی دی گود وچ آ گیا۔ فرمایا عائشہ انی خوش؟ آقا تسی ایڈی سونی میرے واسطے دعا کر چھڑی ہے تے میں خوش نہ ہواں؟ فرمایا پیاری عائشہ والذی نفسی بیدہ ہی، فرمایا مینوں اس اللہ دی قسم ہے جدے دستے قدرت دے اندر میں محمد دی جان ہے، فرمایا اے او دعا ہے جڑی ہر نماز نال میں اپنے سارے امتیاں واسطے منگدا۔ فرمایا تے او دعا ہے میں ہر نماز نال اپنے سارے امتیاں واسطے منگدا، تے امتیاں میرا نبی تیرے واسطے ہر نماز نال اے دعا منگے، نہ تو نماز پڑھے نہ تو محبوب دے ملاد چاہے، تیرا پروگرام کی ہے؟ سوچتے صحیح۔ اور پھر ایک گل بھی یاد رکھو، میرے نبی نے فرمایا میرے غلاموں صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا او جڑا میدان معاشر دا دن ایڈا بڑا 50,000 سال دا تے سورج سوا نیزے تے ایتھے ہن پکے چل رہے نے، بجلی بند ہو جائے نا، ہن سورج تے ہے نہیں، اب بجلی بند ہو جائے ادھے گھنٹے بعد تساں کہنا بس جی مولوی صاحب اسی تے تھک گئے، گرمی بہت ہے،
تو اتنے اتنے سورج نہیں ہے، تو سورج چڑھے گا سویر نو کڈی دور ہوں تو سارے کو سورج دے سامنے کھلوتا نہیں جاتا، ادوں تو سوا نیرے تے سورج ہونا ہے۔ آقا 50,000 سال دا دن کی بنے گا؟ فرمایا تسی فکر نہ کرو میرے غلاموں، تواڈے واسطے 50,000 سال دا نہیں، لوکاں واسطے 50,000 سال دا ہے، تواڈے واسطے اتنا کی ٹائم لنگنا ہے جویں ایک فرض نماز نہیں تسی پڑھ لیندے، جی فرض نماز نہیں پڑھ لیندے، بس اتنا کی ٹائم لگنا ہے تواڈا۔ تے فرض نماز پڑھدے کنی دیر لگتی؟ زیادہ تو زیادہ فرض نماز دیاں رکعتاں کنیاں نے 4۔ تے جیڑا بندہ بہت بھی سلو پڑھے گا نا وہ 10 منٹاں وچ پڑھ لے گا، اس تو ود نہیں پڑھدا، بلکہ ہاں عام روٹین 5 منٹ پڑھتے، ویسے اللہ دے شیر 2 منٹاں وچ پڑھن والے بھی ہیں ویسے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ فرض نماز جنہیں چر تسی پڑھتے ہو نا بس تانوں انی کی دیر لگے گی، دوسرے لوکاں واسطے وہ 50,000 سال دا ہے، میری امتیو تواڈے واسطے 50,000 سال دا نہیں، تواڈے واسطے بس اتنا کی ٹائم۔ ہن مینوں دس جدوں اینیاں خوشخبریاں لے کے سونا ساڈے واسطے آیا، سانوں خوشی کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے؟ اور سن امت دی فکر کنی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، شاہ عبدالعزیز صاحب محدث دہلوی رحمۃ اللہ علیہ تفسیر عزیزی چ نقل فرماندے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والے دن اے جڑا خانہ کعبہ ہے نا، یہ مکہ شریف چ میدان معاشر قائم کتنے ہونا؟ جتے مسجد اقصی ہے، بیت المقدس ایتھے میدان معاشر لگنا ہے، تے خانہ کعبہ اوتھے جانا ہے، مکہ شریف اوتھے بیت المقدس اوتھے جانا ہے، خانہ کعبہ میدان معاشر سے مکہ شریفوں لے کے فرشتے انہوں نور دیاں زنجیراں پا کے اوتھے لے جان گے۔ آقا علیہ السلام نے فرمایا پر سدھا اوتھے نہیں جائے گا، پہلو میری قبر انور تے آئے گا۔ کعبہ شریف اسی میلاد دے وچ کہہ دئیے نا، میلاد سناؤندے پہ نبی پاک علیہ السلام دی جدوں ولادت ہوئی تے خانہ کعبہ چک گیا، لوگ کہندے لو جی یہ خانہ کعبہ چک گیا، یہ کیویں چک گیا؟ تے چک ہی نہیں سکدا۔ میں کہ ہن دس تو چکن نوں روندا سی؟ نبی علیہ السلام نے فرمایا پہلے میری قبر تے آئے گا اور آ کے عرض کرے گا السلام علیکہ یا محمد، مینوں سلام کرے گا، میں سلام دا جواب دیاں گا۔ تو یا رسول اللہ پھر آقا علیہ السلام نے فرمایا میں خانہ کعبے دا سلام دا جواب دے کے پہلا سوال انہوں پتہ کی کرنا ہے؟ میں کہنا اے کعبۃ اللہ، اے بیت اللہ، تو اللہ دا گھر ہے، عظمتاں والا گھر ہے، میری امت واسطے کی کیتا ہے؟ اینی فکر کسی اور امت دی ہے؟ او کعبۃ اللہ بیت اللہ، تو اللہ دا گھر ہے، عظمتاں والا گھر ہے، میری امت واسطے کی کیتا ہے؟ خانہ کعبہ عرض کرے گا یا رسول اللہ انج نہ کر لیے، ونڈی پا لیے۔ کی مطلب؟ یا رسول اللہ جننے میری زیارت کیتی ہے نا، میرا طواف کیتا ہے، او دے ولو تسی بے فکر ہو جاؤ، انہوں میں بخشا لینا۔ تے فرمایا جڑا نہیں کر سکیا، فرمایا عرض کرے گا انہوں تسی بخشا لو۔ جننے میرا طواف کیتا انہوں میں بخشا لانگا، او دی تسی فکر چھڑ دیو۔ دیکھو خانہ کعبہ نبی پاک دی امت ہون دی وجہ نال ساڈے نال کنی جاری لائی بیٹھا ہے، کڈا خیال ہے خانہ کعبہ نو ساڈا، اور کسی دے بارے نہیں۔ یا رسول اللہ جنہیں طواف کر لیا انہوں میں بخشا لینا، جڑا نہیں کر سکیا انہوں تسی بخشا لو۔ تاجدار بریلی بولے کہ شفاعت کرے جو حشر میں رضا کی، شفاعت کرے جو حشر میں رضا کی، آقا سوا تیرے کس کو یہ قدرت ملی ہے، اے سوا تیرے کس کو یہ قدرت ملی ہے، اے سوا تیرے کس کو یہ قدرت ملی ہے، سوا تیرے کس کو یہ قدرت ملی ہے۔ اور مدنی کریم علیہ السلام دی حدیث سندا جا، کئی لوگ کہندے نے ہن تے قبر انور تے چلے گئے نے نا، ہن تے خوشی نہ کرو۔ میں کہ میرے آقا علیہ السلام نے فرمایا قبر انور تے جان تو بعد فرمایا ما من مسلم یسلم علی الا رد اللہ علی روحی حتی ارد علیہ السلام،
جدوں کوئی مسلمان میرے تے سلام پڑھے گا نا اللہ فوراً میری توجہ حتی ارد اللہ علیہ روحی، اللہ میری روح نو میرے وال لٹا دے گا۔ یہ مطلب علامہ جلال الدین سیوطی نے کنے کیتے نے، ان میرا نطق میرے وال لٹا دے گا۔ اچھا میں وہ سارے مطلب بیان کرا تو اتوں ہی لنگ جانے، ایک سوکھا جہا میری توجہ جڑی ہے نا اللہ وہ وال کروا دیتا ہے، میری توجہ اس بندے وال کروندا ہے۔ فرمایا حتی ارد علیہ السلام، میں وہ سلام دا جواب ہون بھی دینا، اج بھی دیندے نے۔ جدو تسی میرے نبی نے سلام پڑھو نا اس عقیدے نال پڑھیا کرو میرے نبی نے سلام دا جواب دینا ہے۔ اچھا ایتھے بھی ایک گل کردا جاواں، موضوع لمبا نہیں کرنا کیونکہ میرے پاس وقت دے دامن چ گنجائش نہیں۔ تسی ایک دوجے نو سلام کہندے نا السلام علیکم، اگوں کی کہندے وعلیکم السلام۔ السلام علیکم دا مطلب کی ہے؟ تیرے تے سلامتی ہوئے، یا پنجابی چ ترجمہ کر لو تو سلامت رہیں، تیرے تے سلامتی ہو، تجھ پر سلامتی ہو، یا تو سلامت رہیں۔ اچھا میں جدو کسی نے سلام کردا وہ اگوں میرے جواب کی کہندا تو بھی سلامت رہ، پر قربان جاواں ایک کہ میرا سلامت رہ کہنا، ایک کہ قاری صاحب دا سلامت رہ کہنا، ایک کہ اے علماء کرام دا سلامت رہ کہنا، ایک کہ میرے مصطفیٰ دا یہ کہنا کہ تو سلامت رہیں۔ آقا فرماندے نے ما من مسلم یسلم علیہ، ابو داود شریف دی صحیح حدیث پڑھدا، فرمایا ما من مسلم یسلم علیہ الا رد اللہ علیہ روحی حتی رد علیہ السلام۔ جدوں میرے تے کوئی سلام پڑھدا ہے نا اللہ تعالیٰ میرے نطق نو میری توجہ نو دے وال کر دیندا ہے، واپس کردا ہے۔ تے فرماندے نے میں او دے سلام دا جواب دینا، گویا کہ جدوں کہندا السلام علیکہ یا رسول اللہ تے میرے آقا جواب وچ کوئی تے دعا دیندے ہون گے او سلامت رہیں۔ تے جدوں میرے نبی نے کہہ دیتا تو سلامت رہیں تے کی بگاڑے گا زمانہ اس دا، کی بگاڑے گا زمانہ اس دا، جی دیاں سونا کرے رکھوالیاں، جی دیاں سونا کرے رکھوالیاں۔ ایک بندہ کہنے لگا لو جی تسی صحابہ نالوں وڈے عاشق ہو، تسی کہندے اسی جھنڈیاں لا کے تعظیم کر لی، جھنڈے لا کے تعظیم کر لی، صحابہ نوں نہیں سی یہ تعظیم آؤندی؟ میں کہ جیڑی تعظیم صحابہ نے کیتی سی وہ تانوں پتہ ہی نہیں، اور وہ تعظیم تے تسی کر ہی نہیں سکدے۔ صحابہ تعظیم کیڑی کرتے رہے؟ صحیح بخاری دی حدیث ہے، عروہ بن مسعود ثقفی میرے نبی دی بارگاہ چ آیا مذاکرات کرنے واسطے کہ جڑی تسی تبلیغ کردے ہو نا یہ مہربانی کرو رہن دیو، ساڈے نال صلح کر لو۔ میرے آقا علیہ السلام کو آیا نا وہ سارا منظر ویکھ کے میرے آقا علیہ السلام نے اس گل تے کمپرومائز کرنی ہی نہیں سی، وہ تے آئے اسے کام سی اسلام دی تبلیغ کرنا۔ اور جدو واپس گیا نا تے منہ لٹکیا ہوا ہے، کافراں صاحب لا لیا سی تے بندہ بڑا تیز کلیا سی پر لگدا ہے تے وسر ہو گیا۔ وہ کہنے لگا محمد نو اپنے حال تے رہن دیو، کہندا میں بڑے بڑے بادشاہاں دے دربار چ گیا جنی جس طرح دی تعظیم محمد دے صحابہ دی کردے نے نا انج دے کسے بادشاہ دے دربار چ کوئی نہیں کردا۔ انہیں کہا کی کردے نے؟ انہیں کہا جو لعاب دہن باہر کڈدا ہے نا وہ جلدی جلدی اپنے ہتھاں تے چوک کے تے منہ تے مار لے۔ اس تو وڈی تعظیم کوئی نہیں ہو سکتی کہ کسی دا تھوک بندہ منہ تے مار لے، اس تو وڈی تعظیم ہے صحابہ میرے نبی دا لعاب دہن شریف منہ تے مار دے۔ وہ کہندا جو نک مبارک صاف کردا ہے تے میں مبارک کہنا، انہیں اپنی بولی چ کہنا سی نا، وہ کہندا جے نک مبارک دی رطوبت کردے نے میرے نبی وہ بھی زمین تے نہیں ڈگدی، چک کے چہرے تے مار لے۔ جے نبی علیہ السلام وضو کردے نے صحابہ وضو دا پانی تھلے نہیں ڈگن دیندے بلکہ چک کے اپنے چہرے تے مار لینے۔ اداں دی تعظیم کوئی کر سکدا ہے؟ ایک بندہ کہنے لگا نہیں یہ کوئی تعظیم تے نہیں سی۔ میں کہا ایک ہی سی، آخر چونکہ دشمن رسول سامنے آیا سی نا گل میں کر جانی ہے، جنہوں سمجھ لگ جے نہ لگے نہ لگے۔ انہیں آخیا دشمن رسول سامنے آیا سی، وہ دشمن نو ساڑن واسطے صحابہ نے انج کیتا سی، لعاب دہن چوکے۔ دیکھو نا پٹھا ترجمہ کرنا نا مطلب پٹھا لینا نا، جڑی اصل تشریح وہ نہیں کرنی، وہ خود منی جاندہ ہے۔ جڑا بے ایمان آیا وہ کہندا تعظیم کردے سن، یہ کہندے نہیں وہ تو جلان واسطے نا دشمن رسول آیا سی انہوں ساڑن واسطے صحابہ نے نبی دا لعاب دہن چہرے تے مار لیا۔ میں کہا یہ دا مطلب یہ ہویا کہ نبی دے دشمن نو ساڑیا صحابہ نے نبی دے سامنے، میرے نبی نے منع نہیں کیتا۔ یہ دا مطلب ہے نبی پاک دے دشمن نو ساڑنا بھی ثواب ہے، پھر بھی مطلب تو ساڑھا ہی نکلیا۔
تو پھر اگلی گل یہ کر لیں ہوں ساڈے کو لوابے دہن تو ہے نہیں ساڑنے واسطے ساڈے کو تو جھنڈا ہی رہ گیا ساڈے کو لوابے دہن نہیں ہے نہیں تو پھر ادھر ساڑ دیں ہوں ساڈے کو جھنڈا ہی رہ گیا پائی اسی جھنڈے نہیں ساڑنا اور کی کرنا ہے صدائیں درودوں کی آتی رہیں گی میرا سن کے دل شاد ہوتا رہے گا میرا سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے محمد کا میلاد ہوتا رہے گا یار زندہ